اپنا یوٹیوب چینل طلحہ سائی ولاگر تے میں واں طلحہ سائی۔ سجنو تے بیلیو، اج دے ولاگ تہاڈا خوش آمدید کردا واں۔ اج ولاگ تھوڑا لیٹ شروع ہو رہیا اے کیونکہ اج مستری تاں آیا نہیں، کم شروع ہویا نہیں تے گھر ای سیگے تے لیٹ اٹھے تے ہن ولاگ شروع کردے آں۔ تے چلدے آں ڈیرے چ، ڈیرے چ کہندے روح کڈھن والے آئے ہوئے نیں۔ ماشاءاللہ موسم وی بڑا خوبصورت آ، دیکھ سکدے او۔ ایدھرلی سائیڈ تے زیادہ بارش ہو رہی اے کافی، دیکھ سکدے او نظارے ساڈے، نہر نال چل رہی اے فتح۔ تے ایدھر اپنا ڈیرا وا ماشاءاللہ۔ جانور وی کھڑے ہو گئے۔ لو جی، اتلی سائیڈ توں کپاہ پا رہے آ مشین چ، تھلوں وڑیویں نکل رہے آ، جیہنوں بی وی کہندے آ، تے ایس سائیڈ توں روں نکل رہیا وا، جیہڑا اسیں پنڈاں چ رضائیاں چ پاؤندے آں۔ ٹریکٹر نال ایہدا کنیکٹ آ۔ ایدھر بندے لتاڑ رہے آ جی، بھر رہے آ۔ لو جی، آہ بھائی دی مشین آ، آہ جیہڑی کپاہ ویلدے آ۔ تے بھائی، کی فائدہ ہویا اے مشین لیاؤن نال پنڈ دے وچ؟ پہلے لوک شہر جاندے سی نرما بلاؤن واسطے۔ اچھا جی۔ جی بناؤن واسطے۔ ہاں جی۔ اب ہن ہے کہ چک چ باہر ہر گھر چ جا کے نرما ویل لئی دا۔ اچھی۔ مطلب زمیندار نوں کافی فائدہ ہو گیا مشین لیاؤن نال۔ لیو بھائی نے دسیا کہ مشین لیاؤن نال زمینداراں نوں کافی فائدہ ہو گیا۔ اگے زمیندار شہر جاندے سیگے، ہن پنڈاں چ گھراں گھراں جا کے نرما ویلدے آ، بی بناؤندے آ، تے بہت فائدہ ہویا ایہدے نال۔ تو دوستو، ہن واپس چلدے آں مکاناں تے، تے اوتھے رگڑائی والا بھائی لگا وا، پتھر رگڑ رہیا وا۔ دیکھدے آں تے کنا کم ہو گیا وا تے کی صورت اے۔ تو جی مکاناں تے پہنچ گئے آں۔ دیکھو جی، ہر پانی ای پانی رگڑائی دا باہر نکلیا وا۔ تے اندر چلدے آں مکان دے۔ لو جی، سہنج دیکھ لو، سفیدی سفیدی ہو گئی۔ رگڑائی صبح دی شروع سی، بھائی نے پتھر دی کٹائی کر لئی۔ ماشاءاللہ دیکھو، بہت زبردست نظر آ رہیا پتھر، ماشاءاللہ بڑا سوہنا۔ رگڑائی اچھی ہووے تے پتھر دی شائننگ وی بہت ہوندی۔ آہ رگڑائی والی مشین آ۔ سموسہ کھا رہے آں۔ ایہہ چاچو شاہد میرے، اوہناں دا دوست اے اک زیادہ، اوہنے سموسے سپیشل گھر بنا کے بھیجے، چکن سموسہ۔ تے میں وی روں ولا لیا، اس توں بعد کھا رہیا سموسے۔ تے آہ سموسیاں نال روٹی کھا رہیا۔ ہاں وی سموسے کداں بنے؟ زیادہ بھائی زبردست۔ دوستو، آرام کرن توں بعد چل رہے آں ڈیرے، چلدے آں، جھٹ بیٹھدے آں۔ اوتھے محفل ہوندی ہونی آ، لوک بیٹھے ہونے آ، جھٹ بہنے گپ شپ۔ اوہ ترے یار ہنے اگوں بھیڈاں لے کے تریا، اوہناں وی پا دتا۔ احمد نال ہوئے۔ ہن احمد دا ایتھوں دا پینڈو ماحول دا۔ اوہ ہن ایہنوں بھیڈاں دیکھ کے اوہ کہنا اسیں تصویراں بناؤنیاں۔ اوہ بھیڈ دا لیلے نوں پھڑن لگن تے اوہ نس پئے۔ ہن ڈر نا۔ لیلے تے اگے ڈر گئے۔ ہاں۔ اوہ نا ایہنے لیلا پھڑ لیا۔ لو جی دوستو، رگڑائی والا چلا گیا تے مکان نوں تالا لا ڈیرے چلے آں تے حقہ دھرنا وا نالے، تے چینی لین آئے سیگے تے ماچس لین آئے سی۔ لو جی، گائیاں دی چوائی ہو رہی اے، ددھ چو ہو رہیا۔ آہ دیکھو جی، چاچا اکرم مجھ چو رہیا وا، ماشاءاللہ، تازہ ددھ۔ ایدھر دادا جی حقے دا تماکو پا رہے چلم چ۔ آہ لو دادا جی، چینی تے ڈبی۔ ایدھر بالن پیا جی تے اگ لاؤنے آں۔ ہوا بہت چل رہی آ تے اگ نہیں لگدی پئی گی، دھواں ای آ۔ لو جی، اگ بل گئی آ تے ہن بالن بولن سیٹ کردے، حقہ دھرنا۔ تے حقہ دھر لیا وا تے دادا جی چیک کر لیا، بہترین۔ دوستو، امید کردا اج دا ولاگ بہت اچھا لگا ہوئے گا۔ انشاءاللہ تعالیٰ اگلے ولاگ چ ملدے آں۔ اللہ حافظ، اللہ تہاڈا حامی ناصر ہووے۔ چینل نوں سبسکرائب کر دیو، ویڈیو نوں شیئر کر دیو۔